صاف ستھرا پنجاب باہروں باہروں۔ ساڈے فیصل آباد دا سب توں وڈا پارک آ جی جناح پارک، جتھے ہزاراں دی تعداد دے وچ روز لوک آندے آ، سیر وی کردے آ، ایتھے آ کے بہندے وی آ، کھاندے پیندے وی آ۔ لیکن اوہدی حالت جیہڑی آ، اوہ تسی اپنیاں اکھاں دے نال دیکھ لوو کہ ایتھے جیہڑیاں کنٹیناں بنیاں ہوئیاں، جنا وی کوڑا ایتھوں اکٹھا ہوندا وا، سارے دا سارا ایتھے سٹ دتا جاندا وا۔ کیا صاف ستھرا پنجاب تے صاف ستھرے پارک جیہڑے آ، ایہہ باہروں باہروں ہی نظر آنے آ؟ اندر کھاتے جو مرضی کری جاؤ، جو مرضی کرائی جاؤ، کوئی پچھن والا نہیں، کوئی دسن والا نہیں۔ میں کل ایتھوں دی گزریا تے تسی یقین کرو کہ بس مرنوں ہی بچے آں، باقی گل کوئی نہیں سی۔ اینی ایتھوں بو آ رہی آ کہ جیہدا حساب ہی کوئی نہیں۔ بالکل نال دی سائیڈ تسی دکھاؤ جی، اوہ نیانیاں واسطے ایہناں نے جم بنایا وا، جتھے نیانے جم کردے آ۔ ایہدا فاصلہ چیک کر لو جی، تہانوں ذرا داہل صاحب دکھاؤ، ایہہ ایہدا فاصلہ وا، اوہ جم آ، اوہ وڈے بندیاں دا جم بنیا ہویا، اوہ جم آ، تے ایہہ فاصلہ دوبارہ ایدھرلی سائیڈ تے لیانا جی۔ اسی تھوڑا جیہا اگے وی چل جانا، داہل صاحب اگے آؤ ذرا، ایہناں سارے اپنے ناظرین نوں دکھائیے کہ ایہہ صورتحال تسی دیکھنی اے، ایہہ اگے دیکھنا وا، اوہ پانی تک کوشش کرو کہ آپاں لے چلیے۔ ایہہ پانی پتہ نہیں کنے عرصے دا کھلوتا ہویا وا تے موسم ہیگا جی ڈینگی دا۔ ایہہ ڈینگی واسطے کڈی سوکھی جگہ لے آ، فیر اگے سارے آپاں دیکھی جائے گی۔ جدوں عوام نوں سارا کجھ دکھانا نا، تے فیر اسی سارا ایہہ تسی چیک کرنا، ایہہ میرا پیر جیہڑا نا ایہدے وچ ایہہ اینا چلا گیا، ایہہ اینا ڈونگھا جناب عالی ایتھے کوڑا پیا ہویا وا۔ ایہہ جناب عالی پانی آ، ایہدے اتے تقریباً کوئی 1000 کو مچھر ایس ٹائم بیٹھا ہویا جیہڑا نظر آ رہیا وا۔ تے صرف اور صرف اپنے نک نوں گھٹ کے، ساہ نوں گھٹ کے تہانوں دکھا رہے آں تاکہ ضلعی انتظامیہ دی نظر ایہدے تے وی پوے کہ ایہہ جناب عالی گراؤنڈ دا حصہ وا، ایہہ کوئی کوڑے دان نہیں بنایا کہ جتھے جناب عالی تسی کوڑا پورے گراؤنڈ دا اکٹھا کرو تے لیا کے تے سٹ دیو، یا تے ایہنوں ڈکلیئر کر دیو کہ بھائی جی ایہہ کوڑا سٹینڈ آ، ایتھے پورے علاقے دا جنا وی علاقہ وا سارا اپنا کوڑا سٹ سکدا وا۔ اگر ایہہ کوڑا دان نہیں ہیگا، کوڑا سٹینڈ نہیں ہیگا، تے کیہدی اجازت دے نال ایہنوں کوڑا دان بنایا گیا؟ کیہدی اجازت دے نال کنٹین والیاں نے کوڑا لیا کے تے سٹیا؟ ڈینگی والے یا دوسرے تیسرے، ویسے تاں لوکاں تے پرچے دتے جاندے آ، کیا پی ایچ اے والیاں دے اپر ایہہ پرچہ نہیں بندا جنہاں جناب عالی ایتھے پانی عرصہ دراز توں کھلاریا آ اور کسے نے اکٹھا نہیں کیتا؟ میں گزارش کراں گا ڈپٹی کمشنر فیصل آباد نوں کہ سر، تسی فیصل آباد واسطے بہت اچھے کم کیتے آ تے اک چنگا کم ایہہ وی کر دیو کہ ایہہ کوڑا ایتھوں چکاؤ تاکہ جیہڑے واک کرن والے لوک آ، ایہہ آسانی نال واک کر سکن۔ بہت شکریہ۔